کوئی بندہ سی نا تے اوہنوں پنڈ دے وچ نا سارے ٹڈا کہن لگ پئے۔ اپنی بیگم نوں آہندا بئی آپاں علاقہ بدل جائیے، جتھے نا میری لوک عزت کرن، میرا اک معیار ہووے تے لوک میری بہت زیادہ پہچان بن جائے۔ اوہنے آکھیا کی کراں؟ تے اوہ بندہ آہندا بئی فلاں علاقہ وے، آپاں اوتھے چلے جاندے آں۔ اپنی بیگم نوں لیا تے اوتھے چلا گیا۔ اوتھے جا کے بیگم نوں آہندا بئی مینوں لوک نا ایتھے پیر کہن، میں تاں مننا واں۔ بیگم آہندی بئی آپاں نوں اوہدے واسطے کی کرنا پئے گا؟ اوہ ٹڈا جیہڑا سی نا، اپنی بیگم نوں آہندا بئی جیہڑا فلاں چور ای نا علاقے دا، اوہدی بھین دا ہار بڑا قیمتی اے، توں ہار چوری کر کے کتے لے آویں نا تے چس فیر آ جے۔ اوہ بیگم اوہدی نے آؤن جان بنا لیا۔ اوہدی بیگم نے اوہ گل کر دتی بئی اوہ ہار نا چوری کر کے گھر لے آئی۔ ہن اوہ ٹڈے نوں دتا، ٹڈے نے آکھیا بئی ہن توں دوبارہ جا اوہناں دے گھر تے اوہدی بھین نوں دسیں بئی میرا بندہ جیہڑا نا، اوہ بڑا اچھا پیر اے تے اوہ تے گواچیاں شیواں اک سکنٹ چ لبھ دیندا وے۔ حساب ایسا لاندا وے تے اوہدے کول حساب لواؤ تسیں تے پتہ لگ جائے دا، ہار لبھ جائے دا۔ جدوں اوتھے گیا، اوہ مائی نے مائی نوں گل سنائی نا، تے اوہناں آکھیا بئی اسیں سویرے آواں گے تیرے بندے کولوں حساب کراؤن واسطے۔ اوہ صبح جدوں آئیاں نا اوہ، تے اودوں اوہنے انج کیتا بئی راتوں رات جیہڑا ہار سی نا، اوہناں دی چھت دے اتے سٹا دتا۔ اوہ چھت توں جا کے جناب سویرے جدوں آئے سارے تے حساب کیتا، اوہنے آکھیا بئی تہاڈی نا، اوہ جیہڑا ٹڈا پیر سی نا، اوہنے چوری نوں آکھیا بئی تہاڈی کسے نوکرانی نے ہار چوری کیتا سی، چوری کر کے تے اوہنے تہاڈی چھت دے اتے سٹ دتا، جا کے اپنی چھت توں تسیں ہار ویکھ۔ اوہناں جا کے ہار ویکھیا، لبھ گیا اوتھوں۔ اوہ نا اوہدی دھم پے گئی پورے علاقے دے وچ، اوہنوں لوک پیر منن لگ پئے، بڑی عزت کرن لگ پئے۔ جیہڑا چور ای سی نا، اوہنے آکھیا میں ایہنوں پیر نہیں مندا، میں، ایہہ جھوٹا وے، کوئی بندیاں والی گل کوئی نہیں ایہدے چ۔ اوہ نا اسے طرح اوہدے خلاف ہو گیا جیہڑا چور ای سی۔ چوری نے کسے اوہنوں اک ہور امتحان دے وچ لیا، لیکن اوہ ٹڈا فیر وی پورا کر گیا امتحان۔ لوکاں نے اوہنوں آکھیا چوری نوں بئی توں نا ایہنوں پیر من لے، چنگی گل تے ایہی اے، تے توں ایویں اوہدے خلاف ہو گیا، اوہ بڑا کرنی والا وے۔ چوری آہندا انج نہیں میں مننا، فلانا جیہڑا میدان اے نا اپنے علاقے دے وچ رڑی، اوتھے پورا علاقہ اکٹھا ہو جائے، میں ایہدا امتحان لاں دا آخری۔ اگر ایہہ کامیاب ہو گیا اوہدے چ، ایہنوں میں پیر مناں دا۔ ساری دنیا اوتھے اکٹھی ہو گئی علاقے دے وچ، پیر وی اکٹھا ہو گیا، اوتھے چلا گیا۔ اوہ جیہڑا چور ای سی نا، اوہنے ہن گھروں نکلیا، اوہنے سوچیا پہلوں بئی ہتھ چ پیسے رکھاں، فیر سوچیا سونا رکھاں، اوہنے آکھیا یار بجھ نہ لوے۔ اخیری نا ایویں دیاں سوچدا ٹریا جاندا تے اگے اک دے اتے نا اک ٹڈا جیہا بیٹھا سی سبز جیہا۔ اوہ چوری دے ذہن چ آیا بئی ٹڈا ہتھ چ پھڑ لینا تے پچھاں دا بئی کیہڑی شے، دس۔ اوہ چوری اوہ ٹڈا پھڑن لگا، ٹڈا اڈیا تے اگانہہ ہو گیا۔ چوری دوجی واری پھڑن لگا، ٹڈا اڈیا تے اگانہہ ہو گیا۔ تیسری واری چوری دے ہتھ چ ٹڈا آ گیا۔ چوری ہن ٹڈا پھڑ کے چلا گیا جا کے تے اوتھے میدان دے وچ نا ہتھ تانہہ کر کے تے آہندا، دسو میرے ہتھ دے وچ کی اے، اگر توں بجھ گیا تے تینوں اج میں پیر مناں دا۔ ہن اوہ ٹڈا پیر سی نا، اوہدے ذہن چ آ گئی گل، اوہنے کہیا بندیا اج توں پھس گیا، اج تے بجھیا نہیں جانا بئی کی اے۔ اگے تے اپنیاں بنائیاں ہوئیاں چیزاں دوویں واری میں ثابت کرا کے تے پیر بن گیا واں۔ ہن نا کر کے نا تانہہ نوں منہ تے آہندا، ٹڈیا توں پہلی واری وی بچ گیا تے ٹڈیا توں دوسری واری وی بچ گیا، پر ہن جیہڑی تیسری واری نا ایہنے تینوں بچن نہیں دینا۔ اوہ جدوں چوری دے وی ذہن چ بنیا بئی پہلی واری ٹڈا وی نہیں سی پھڑیا گیا، دوسری واری تے تیجی واری میں پھڑ لیا۔ ہن اوہ چور جیہڑا سی نا، اوہنے ٹڈا چھڈ کے تے اوہدے پیر پھڑ لئے۔ اوہنے کہیا بئی میں تینوں اپنا پیر مننا، اج توں بعد توں میرا پیر۔ اسے طرح گل ایہہ دسن دا مقصد ایہہ نہیں بئی سارے اسے طرح دے نیں۔ اللہ دے ولی دنیا تے ہے سن، اللہ دے ولی دنیا تے ہے نیں تے رہندی دنیا تک رہنے نیں۔ نہ سید ختم ہو سکدے، نہ اللہ دے ولی، نہ اللہ دے پیارے، ایہہ ساری زندگی تک رہنے نیں۔ لیکن جیہڑے ایویں دے ٹڈا پیر نیں نا، ٹرتو پھرتو، ایہناں توں بچ کے رہیا کرو، ایہناں توں ہمیشہ بچن دی کوشش کرو۔ ایہناں نے دوسریاں دا وی اگ ماریا، ایہہ سانوں بدنام کر رہے نیں سانوں معاشرے دے سامنے۔ تے ایویں دیاں گلاں توں بچیا کرو۔ اگر میری گل چنگی لگے تے شیئر ضرور کریو۔